درد مند انسان، ہمدرد انسان، با اخلاق انسان اور با کردار انسان آئے ہو، میں بڑی محبت دی بات دینی جانا ہوں اور پیار دی بات دینی جانا ہوں، تیرے سینے دے اندر امت دا درد پیدا کرنا جانا ہوں، تیرے سینے دے اندر امت دا احساس پیدا کرنا جانا ہوں، تیرے سینے دے اندر آپس دی اندر ہمدردی پیدا کرنی جانا ہوں، تیرے سینے دے اندر تیرے دل دے اندر بیمار دی محبت، بیمار دا پیار اور اس دا درد اور اس دا احساس پیدا کرنا جانا، میں تیرے دل دے اندر، میں تیرے سینے دے اندر معذور دا درد پیدا کرنا چاہنا، معذور بندے دا احساس تے درد پیدا کرنا چاہنا، جاننے پہلا میں تیرے سامنے اس بات نو کلیئر کر دیواں، سونے گل سنی نہ ذرا، اللہ دے ہاں کسے ایک نو کسے کالے نو گورے تے فقیت نہیں، کسے گورے نو کالے تے فقیت نہیں، اور کسے بینے نو نبینے تے فقیت نہیں، اللہ دے ہاں مقام کی دائے، رب دے ہاں مقام کی دے، آواز کھولو، آواز کھولو، اللہ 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 دے ہاں مقام کی دے، مقام کی دے، مرتبہ کی دے، اوہ جیڑا تقوی وچ زیادہ ہے، جیڑا رب تو ڈردا زیادہ ہے، جیڑا رب تو زیادہ ڈرن والا ہے، آنا میں تینوں دسنا چاہنا، توجہ رکھی توجہ رکھی، ان اکرمکم، اے میں تیرے سامنے الفاظ بیان کر کے تینوں دسنا جانا اور ایک دو بات تیرے سامنے رکھنی جانا، آنا لاہور والیا، اردہ گرد تو آن والیا، اور کتاب و سنت دیا پروانیا، توجہ رکھ نظرہ، یار میں ہاتھ بن گے، ابتدا دے اندر ایک بات کہاں گا، او خدا دانائی، او خدا دانائی، جے تینوں رب نے اکھا عطا کیتیاں نے تے قدر کریا کر، رب دا شکر ادا کریا کر، جے رب نے تینوں تندرست بنایا ہے، پھر رب دا شکر ادا کریا کر، جے رب نے تینوں سلامتی والے کان عطا کیتے نے نا، تے رب دا شکر ادا کریا کر، جے تو تندرستی نال چل پھر سکنے، رب دا شکر ادا کریا کر، اوہ جے تو تندرستی نال بول سکنے نا، تے پھر رب دا شکر ادا کریا کر، اوہ قدر کریا کر، قدر کریا کر، اور قدر کر لے، قدر کر لے، رب دا شکر ادا کر لینا، رب دا شکریہ ادا کریا کرنا، رب دا شکر ادا کریا کرنا، اپنے جسم دی قدر کریا کرنا، اپنی اکھ زبان دماغ لت پیر ہاتھ پیران دی قدر کریا کرنا، سونیا قدر کریا کر، اوے قدر کریا کر، اوے جے قدر نہیں نہ کردا، اوے جے تینوں اینا جسم دے اعزام دی قدر نہیں نا، جے تینوں اینا جسم دے عظامہ دی قدر نہیں نا، اور میں ہاتھ بان کے کہاں گا پھر اینا دی قدر پوچھنیا، تے اس نبی نے نو پوچھ لینا جنوں رب نے اکھاں تا نہیں کیتیاں، اینا دی قدر انہوں پوچھ لے، اور جنوں رب نے ہاتھ نہیں نہ دیتے انہوں قدر پوچھ، ہاتھاں دی قدر کی ہویا کر دیئے، جے رب نے تینوں، اور جے زبان تینوں رب نے تندرست عطا کی دیئے، تے پھر اس زبان دی قدر کریا کر، جے قدر نہیں نہ کردا، تے جڑے بول نہیں نہ سکدے، جڑے اپنی مشکل تیرے سامنے رکھ نہیں نہ سکدے، پھر انہاں نوں پوچھیا کر، زبان دی قدر کی ہویا کر دیئے، وہ اینا
نعمتاں دی قدر کی ہویا کر دی اور قدر کرنا سونے قدر کرنا اور قدر کریا کرنا اور آ میں ویڑے تے تینوں کہاں گا یار جننے بندے آئے ہو اور نوجوان آئے ہو میرے بزرگ ساتھی آئے ہو خواتین اسلام آئیاں نے میں ہاتھ بن کے ایک گل دا اظہار کرنا چاہنا یار لاہوریا خدا دا نائی یار کدی رب دے گلے شکوے نہ کریا کر رب دے سامنے شکایت نہ کریا کر اے نہ کیا کر اے نہ کیا کر تو میرے پلے چھڑیا ہی کچھ نہیں نہ میرے کول کو کاروبار ہے نہ میرے کول کوئی بلڈنگاں تے محلات نے نہ میرے کول دولتاں نے نہ میرے کول عہدے نے اے نہ کیا کر اے شکوے نہ ہاں ویسے رب کولو منگ لینا ویسے رب کولو سوال کر لینا ویسے رب کولو سوال کریا کر ربا مینوں فلان چیز عطا کر دے مینوں فلان چیز دے دے مینوں فلان چیز دے دے ہائے ہائے رب دا گلا نہ کری اور رب دا شکوا رب دی شکایت نہ کری رب دیاں شکایتاں نہ کریا کر میں تینوں دسنا چاہنا شیخ سعدی رحمت اللہ علیہ اوے میں تینوں ایک گل سنا کہ تیرے رونگٹے کھڑے کرنا چاہنا تاکہ تینوں قدر ہو سکے یاد رکھی لاہوریا جتوں تک میرا پیغام جا رہے ہیں نا جتوں تک میرا پیغام جا رہے ہیں نا میں ہاتھ بن کے کہوں گا جے تیرے ہاتھ پیر زبان دماغ سلامت ہے جے تیرے کان دماغ سلامت نے پھر اپنے اپنوں غریب نہ سمجھیا کر پھر اپنے اپنوں ماڑا نہ سمجھی پھر اپنے اپنوں اے نہ سمجھیا کر کہ میرے پلے کچھ نہیں ہو کیونکہ تو نہیں جاندا کیونکہ تو نہیں جاندا کیونکہ تو نہیں سمجھدا اوے میرے نال چلنا میں تینوں ہزاراں دی تعداد وچ ایسے بندے وکھا سکنا اوے جنہاں کول کروڑاں وی ہے وے پر انہاں تے پابندیاں نے اور کوئی چیز کھا نہیں سکدے زبان تے کوئی میٹھا رکھ نہیں سکدے رب دیاں نعمتاں کھا نہیں سکدے انہاں تے پابندیاں لائیاں نے اوے جے تو فلاں میٹھی چیز کھا دی تے مر جائے گا تیری شکر ہائی ہو جائے گی ہائے ہائے جے سلامت ہے پھر غریب نہ سمجھیا کر اوے تو تے اوے کی کرنا ایسیاں دولتاں دا کی کرنا ایسے پیسیاں دا جنہ پیسیاں نو لا کے بندہ نعمتاں کھا ہی نہ سکے اور کی کرنا میں پھر تینوں دسنا چاہنا شیخ سعدی رحمت اللہ علیہ اینڈ کر کے اپنے کروں نکلے نے اپنے کروں نکلے تے پیراں وچ جُتی کوئی نہ ہائے ہائے ہوئے آیا ہے نا رے نہ سمجھیا کر میرے کول سیکل میں کی کراں میرے کول گڈی کیوں نہیں اے نہ کیا کر میرے کول موٹر سائیکل میرے کول کار کیوں نہیں میرے کول کار ہے تے میرے کول لین کروزر کیوں نہیں میرے کول لین کروزر میرے کول جہاز کیوں نہیں میرے کول فلان چیز کیوں نہیں جیڑی شے رب نے دتی ہوے او دے تے رب دا شکر ادا کریا کر رب دا شکر کریا کرنا نبی پاک میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں دسنا چاہنا نا نبی پاک نے جاننا کی فرمایا اور میرے آقا فرماندے نے فرمایا دنیا والیو کائنات دے لوگو فرمایا اپنے تو اتے وال نہ ویکھیا کرو
اپنے تو تھلے وال ویکھیا کرنا تے رب دا شکر ادا کریا کر کہ تینوں رب نے اے نعمت عطا کی دیئے شیخ صاحب دی رحمت اللہ علیہ انج نکلے نا تے پیراں وچ جُتی کوئی نہیں شیخ صاحب فرماندے نے میں آسمان وال منہ اٹھایا میں کیا واہ ربا شیخ صاحب دی سفر تے نکل رہے ہیں تے پیراں وچ جُتی بھی کوئی نہیں پانو اللہ پیراں وچ جُتی بھی پانو کوئی نہیں تے شیخ صاحب دی آندے نے میں تھوڑا جے آگے گیا نا تھوڑا جے آگے گیا تے میں ویکھیا ایک بندے تے او دے پیری کوئی نہیں اوے او دے پیری کوئی نہیں تے میرے دل چ گل آئی اکھاں ڈول پئیاں میں آسمان وال چہرہ اٹھایا میں رب دے سامنے سر سجدے وچ رکھ دیتا میں کیا ربا تیرا شکر ہے تو مینوں جُتی نہیں تے چلن واسطے پیر تے دتے نے نا ہائے ہائے تو چلن واسطے پیر تے دتے نے نا پھر رب دے گلے نہ کریا کر رب دے گلے نہ کریا کر رب دی ناراضگی نو نہ طلب کریا کر جیڑی چیز رب نے دتی ہے او دے تے رب دا شکر کر لیا کر اگے نالوں وی بیمار چڑھیا یار اللہ اللہ توجہ رکھیا جے یار غور کریا جے اللہ لگا